بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ آمنت باللہ صدق اللہ مولانا الذی للعالمین حمد و ثنا تو بعد نواسۂ رسول جگر گوشۂ بطول حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دا تذکرہ خیر میں اور آپ حضرات بڑی عقیدت و محبت نال سن دے اور سنان دے آ رہے ہیں. آج دی گفتگو دے اندر انشاءاللہ العزیز واقع کربلا تو بعد دے واقعات سماعت فرماؤ گے. اللہ رب العالمین حق کہن دی اور حق سنن دی اور اس تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے. واقع کربلا آپ حضرات نے اس کا پس منظر حقائق انتہائی محبت دنال ذوق و شوق دنال سماعت فرمائی نے. 61 ہجری دے اندر 10 محرم شریف کربلا دی سرزمین تے امام حسین رضی اللہ تعالی عنہ دا سارا خاندان دین مصطفیٰ واسطے قربانی دے کے اس نے خدا نو بھی راضی کیتا ہے اور مصطفیٰ نو بھی راضی کیتا ہے. 10 محرم شریف کا دن گزار کے 11ویں قافلہ واقع کربلا وچ رہے اور 12 تاریخ نو یہ قافلہ جڑا ہے 12 محرم شریف نو کربلا دی سرزمین تو نکلے ہے. یہ بات نشین کر لو کہ جس آدمی دے نال اختلاف ہوئے کوئی دشمنی ہوئے اس شخص کی دشمنی موت تک ہوندی ہے. دوبارہ بعد وچ موت دے گزر جان تو بعد دشمنی جڑی ہے ہر کسی دا غصہ ٹھنڈا ہو جاندہ ہے. واقع کربلا ایک ایسا واقعہ ہے کہ دشمنہ دیاں دشمنیاں کربلا تو بعد بھی جاری اور ساری رہیاں. انہاں دے غصے ٹھنڈے نہیں ہوئے. میں سمجھاں گا کہ انہاں دا جبر سی کربلا والیاں دا صبر سی. کربلا والیاں دا امتحان سی. اور نبی پاک نے دعا منگی سی اللہم آتی الحسین صبرم و اجرا. یا اللہ میرے پتر نو صبر بھی عطا کری تے اجر بھی عطا کرے. کربلا دے میدان دے اندر سارا واقعہ ہو گیا ہے لیکن جڑے بعد والے واقعات سماعت فرماؤ گے اس کا نتیجہ یہ کڈو گے کہ کربلا دے سیداں تے ایسا امتحان آیا کہ رب تعالیٰ نے صبر بھی عطا کیتا ہے تے نال اجر بھی عطا کیتا ہے. حضرات واقعہ تے ظہر دی نماز جمعے دے ٹائم تے
یہ واقعہ اختتام پذیر پہنچیا۔ تاریخ دیا معتبر کتاباں وچ آوندا ہے کہ دن دا ٹائم سی لیکن تارے نظر آ رہے ہیں، دن جڑا ہے رات جا منظر پیش کر رہے ہیں، تاریکی تاریکی ہر طرف چھا گئی، اندھیرا ہی اندھیرا ہر طرف چھا گیا ہے۔ آسمان دے کناریاں تے سرخی نظر کدی نہیں سی آئی۔ مفسرین اور مورخین فرماندے نے کہ آسمان دے کناریاں تے سرخی ادو شروع ہوئی جدو کربلا وچ نبی دی اولاد نے دین واسطے قربانیاں پیش کی تھیاں سن۔ آسمان دے کنارے کدی سرخ نہیں سن ہوئے۔ اور تساں ویکھیا ہونا ہے کہ ساڈے پرانے بابے حضرات جڑے بزرگ نے جدو بھی آسمان دے کنارے تے سرخی پینی نا تے کسی نے پوچھنا ابا جی سرخی کیوں پہ گئی ہے، انہیں ایک کوئی جواب دینا پتر لگتا ہے کوئی زمانے تے قتل ہو گیا ہوئے گا، کوئی قتل ہو گیا انہیں آسمان دے کنارے دس رہے نے سرخی انہوں دی دس رہی ہے۔ کربلا دے سید جام شہادت نوش کیتا ہے اور 6 مہینے تک اس سرخی وچ کوئی بدل تبدیلی نہیں آئی، آسمان دے کنارے سرخ رہے۔ اور روایات میں چاہتا ہے آسمان بھی خون دے آنسو رویا۔ حضرات ایک عالم دین دنیا تو چلا جائے، جدو عالم دین دنیا تو جاندہ ہے او دی جان دی فرقت دے اندر دریا دیاں مچھلیاں اور ہر کھڈ وچ رہن والا کیڑا تے مکوڑا او دی فرقت وچ روندا ہے۔ آسمان بھی خون دے آنسو روندا ہے۔ ایک عالم دین جائے تو اللہ دی ذات رو میں تردد آ جاندا ہے۔ حضرات جی عالم دین دے جان دی ایک کیفیت تے کربلا دا سید جنوں گیا ہوئے گا، اندازہ تسی خود ہی لگا لو کہ اس ویلے انداز کی ہونگے، کیفیات کی ہونگیاں۔ آسمان دے کناریاں تے سرخی اور جنات تے رونڈیاں آوازاں۔ حضرت بی بی ام سلمہ فرما دیا نے مدینے دیاں گلیاں وچ کدی کسی جن نو روندیا نہیں سی ویکھیا۔ جدو جنات دے رون دی آواز آئی تو اچانک مینوں یکا یک خواب آندی ہے رات دا ٹائم، تو خواب دے اندر میں سرکاری دو عالم صلی اللہ علیہ وسلم دا دیدار کیتا تو ویکھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی داڑھی مبارک سرکار دیاں زلفاں تے سفر دے اثرات سن، جی میں مسافر آدمی سفر کر کے ہوندا ہے سفر دے اثرات سن۔ اور حضرت ام سلمہ فرما دیا نے عرض کر دیا نے آقا سفر کر کے آئے ہو، آقا کس مقام تو آ رہے ہو؟ سرکار نے فرمایا سلمہ میں میدان کربلا وچوں اپنی ساری اولاد دیاں شہادتاں دا منظر ویکھ کے آ رہا۔ فرما دیا نے میری اکھ کھلی تے میں او بوتل جدے وچ مٹی بند کر کے رکھی سی میں او بوتل وال دھیان ماریا تے مٹی مٹی نہیں رہ گئی بلکہ ساری خون بن گئی۔ سمجھ گئی اج میدان کربلا دے اندر حسین دی شہادت دا دیہاڑا ہے۔ حضرات ایسے بھی واقعات سامنے آئے کہ امام علی مقام دا سر کربلا وچ پیا ہے۔ سیدہ زینب پاک خیمے وچوں نکل کے اپنے ویر دے لاشے تے آ گئی۔ فیصلہ بادیو ذرا توجہ دے نال تے تصور لے کے ہونا نا کربلا وال، آپ حضرات نو پتہ چلے گا کہ کربلا دے سیدہ تے کیسا کیسا امتحان آیا ہے۔ سیدہ زینب اپنے ویر دے لاشے تے آئی، یہ بہن ہی جان دی ہے جنہوں پرا دے لاشے تے آئی او دی کی کیفیت ہوتی ہے۔ اور اللہ فرماتا ہے میں آزماواں گا، میں آزمائش لواں گا، اور آزمائش پھر لواں گا کس طرح؟ بھوک دے نال، میں مال دے نال، میں جانا دے نال، میں صبرات دے نال، میں تواڈے کول آزمائش لواں گا۔ آزمائش تے جدوں آزمائش وچ کامیاب ہو جائے گا نا حضرت انسان، اللہ فرماندا ہے اس کامیاب انسان واسطے میں بشارتاں دے دیاں گا جنت دیاں۔ صبر دی بھی بشارت ہے تے اجر دی بھی بشارت ہے، اور صبر دی بھی بشارت اجر دی بھی بشارت، ایسیاں بشارتیں مل گئیاں خدا دی قسم اٹھا کے کہنا اے او کرانا ہے جڑا جنتی جوانا دا سردار کرانا ہے۔
ماں وال ویکھ لو جنتی عورتاں دی سردار ہے، حسنین کریمان ویل ویکھ لو جنتی جواناں دے سردار نے۔ اجے بھی کہنا جی اپنے اعمال دے بدلے جان گے، پتہ نہیں لگنا انہاں نال ساڈا کی ہون والا تے کی نہیں ہون والا۔ سیدہ زینب پاک اپنے بھائی دے لاشے تے گئی ہیں، جا کے لاشے نو کلابے وچ لے لیا اور کلابے وچ لے کے سلام عرض کیتا، اے بھائی جان السلام علیکہ یا سید الشہداء، السلام علیکہ یا سید الشہداء، السلام علیکہ یا سید الشہداء۔ حسین دے جاشے وچوں جواب نہیں آیا، پردیسن پہن رو کے بول کے کہنے لگیاں بھائی جان مدینے تو لے کے مکے تک تے مکے تو لے کے کربلا تک پردیسن پہن نے قدم با قدم بڑے صبر دے نال تے ہمت دے نال تیرا ساتھ دیتا ہے، تے لوکاں دا دستور یہ ہے کہ لوکاں دیا پہنا بیوہ ہو جاننا تے او اپنے ماپیاں دے بوئے تے ٹر جاندیاں نہیں، تے جی ماپیاں دے بوئے نہ ہون، ماپے دنیا تو ٹر گئے ہون، پھر اپنے ویران دے دروازے تے ٹر جاندیاں نہیں۔ ویرا میں تے ماپے بھی لٹا دیتے، میکے بھی لٹا دیتے تے سورے بھی لٹا دیتے، سارے قربان ہو گئے، کربلا دے ٹبے تے میں تیرے دامن دے نال وابستہ ہو کے سلام عرض کر رہی ہاں۔ بھائی جان جواب کیوں نہیں دیندا؟ لاشے جو جواب آیا تڑپی لاش، آواز آئی وعلیکم السلام یا اختی، اے میری ہمشیرہ تیرے تے بھی سلام ہوئے۔ عرض کی تھی بھائی جان بڑی دیر لگا دیتی جے، سلام دا جواب دیر لگیا، تو جواب آیا سیدہ زینب آخر زہرا دی بیٹی ہے، زہرا دی جائیں گے، اتنی دیر تک لاشا میرا بے گورو کفن پیارے ہے، میرا لاشے تے تو سلام کرنا واسطے ملاقات واسطے اٹھان واسطے نہیں آئی۔ سیدہ زینب جفا مار کے کہہ دیا نے بھائی جان تہاڈی شہادت تو بعد ساڈے تے ایسا امتحان آیا ہے، ظالمان نے اگا لگا دیتی ہے، میں تے اپنی بیٹی دے پردے دا خیال، اپنی بہو دے پردے دا خیال، اپنی پاک دامنا دے پردے دا خیال رکھ دیاں، قرآن دیا تلاوت کر دیا، تیرے لاشے تے پہنچیاں، سرے حسین وچوں آواز آئی زینب جی ایک کردار کیتے تے کوفے دے بازاراں وچ بھی ایک کردار ہونا چاہیے ہے، ایک کردار تیرا کوفے دے بازار وچ بھی ہونا چاہیے۔ حضرات سیدہ زینب نے ویکھیا ہر طرف خون ہی خون بکھرے، آزمائش ویکھو اللہ دا قرآن کی بیان فرماندا ہے، اللہ دا قرآن بیان کردا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ خالق کائنات نے فرمایا آزمائش لواں گا، اپنے دی آزمائش لواں گا، کدی میں بھوک دے ذریعے، کدی اولاداں دے ذریعے، مال دے ذریعے۔ سیدہ زینب تے کیسی آزمائش آ گئی، پتراں دیا لاشاں بھی سامنے پئیاں ہوئیاں نے، سیدہ زینب پاک دی آزمائش کیسی آ گئی، ویر دی لاش بھی پئی ہوئی ہے، بھتیجیاں دی لاشاں بھی پئیاں ہوئیاں نے، لیکن سیدہ دی لاشیاں دے نال پیار پئیاں کر دیاں نے، نالے لاشیاں تو خون صاف کر کے پیسا کیسا انداز اپنا دیا پئیاں نے۔ اللہ فرماندا وَبَشِّرِ الصَّابِرِينَ، اگے اللہ دا قرآن بیان کردا الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ جس ویلے ساریاں بشارتاں مل گئیاں، سیدہ زینب لاشے نو چمڑ کے کہنے لگیاں بھائی جان عورت میں خیمیاں تک سا، اج بھی عورتاں ہے زینب کردار حسین والا ہے، بولو کردار میرا میرا جڑا کربلا بھی تیرا کردار رہا ہن زینب دا کردار رہے گا۔ لاشاں مسلمانوں ہر طرف خون ہی خون بکھرے، کدی لاش چکی ویر دی کٹھا کیتا، تھاڑ کتے سر کتے، کتے پتر دی لاش، کتے پتیجے دی لاش، حضرات ساریاں لاشاں نو کٹھا کیتا تے کربلا دی ریت سیدہ دا خون جڑا ہے وہ چوس چکی ہے، ہر طرف خون دے نشانات نظر آ رہے نے، لوتھڑے بکھرے نظر آ رہے نے۔ ایک کیڑا خون سی جڑا سیدہ زہرا پاک دا شیر پین والے دا جدیاں رگا وچ مولا مرتضی دا خون سی، جس ایس گلے نو میرے کملی والے آقا چومدے ہوندے سن، یہ اس حسین دا خون سی۔
وہی امام علی مقام سن جنہاں دے بارے اعلیٰ حضرت نے آکھیا یا بے تطہیر سے جس میں پودے جمے آب تطہیر سے جس میں پودے جمے اس ریاض نجابت پہ اتنی مزہ دے کیا کوئی اس ریاض نجابت پہ مصطفیٰ جان رحمت ایک باری فضا گونجے نیا کوئی شمع بز میں دار کیڑا خون کربلا دے ٹبے تے بکھریا پہ آئے اعلیٰ حضرت فرمان دے خون خیر رسول سے ہے جن کا خمیر خون وے کیڑا کربلا دے ٹبے تے کہ جنہ دا نانا امام الانبیاء ہے پیار نہ رکھو جنہ دا نانا جدا بابا سلطان الاولیاء ہے تے ماں سیدہ زہرہ تے پائی حسن مجتبہ تے آپ سید الشہداء کیڑا خون خیر رسول سے ہے جن کا خمیر خون خیر رسول سے ہے جن حضرات گرامی اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ آپ نے کمال ہی کر دیتا بیان کرن لگیا او خون جناب میرے آقا علیہ السلام دا خون نواسیاں دا کربلا دی ترجی تے جناب بکھریا پیا ہے ہر پاسے خون تے لوتھڑے نظر آ رہے اور روایات وچ آوندا او یہودی دی بیٹی ول ویکھ لے جڑی اکھاں تو معذور ہو گئی اور جسم تے کوڑ چل گیا ہر پاسے بدن تے کوڑ ہی کوڑ اور پریشانی اپنے بھی نفرت کرن لگ پئی پرائے بھی نفرت کرن لگ پئی یہودی دی بیٹی کہن لگی بابلا میرا دل ایک کردا کہ اسی اتھوں کسے کوچ کر کے چلے جائیے یہودی بول کے کہن لگا بیٹی کدے واسطے کوچ کرن دا ارادہ بنا رہی ہے عرض کیتی بابا اپنے بھی پیجنا نفرت کرن تے بیگانے بھی نفرت کرن بابا جی کدے آپ نے فرمایا ہو یہودی بولیا کہن لگا بیٹی کدے واسطے بیٹی آکھن لگی اکھاں بھی کوئی نہیں تے بدن تے جسم تے پھوڑے تے پنسیاں دے داغ آ گئے معذور ہو کے بہ گئیاں باپ کہن لگا بیٹی اگر اپنے پرائے نفرت کرن لگ پے نے اسی گھر چھڑ کے اوتھے جا کے ڈیرا لگا لینے جتھے کوئی بھی نہیں ہے جنگلاں وچ ٹر گئے ایک باغ ایسا جتھے جا کے کانیاں دی کلی بنا لئی اور کانیاں دی کلی وچ بسیرا کر لیا صبح دا ٹائم ہوندا یہودی کاروبار تے چلا جاندا ہے شامی واپس آ جاندا ہے ایک دیہڑا ایسا بھی آیا روزانہ تی دے کول تے آ جاندا لیکن ایک دیہڑا ایسا آیا یہودی باپ کاروبار کر کے اپنی بیٹی نبینی دے کول واپس آکھو نا واپس نہیں آیا اپنی بیٹی معذور تے نبینی بیٹی کول واپس نہیں آیا نبینا بیٹی معذور بیٹی اپنے باپ دا انتظار کر دیا تنہا رات بسر کر رہی ہے رات لنگ گئی اوکھیاں رات گزر گئی صبح دا ٹائم ہویا نا پو پھٹ رہی ہے تے ایک پرندہ درخت تے بیٹھ کے بولیاں پہ بولتا ہے ایک پرندہ دردناک انداز نال بولیاں پہ بولتا ہے تے یہودن بچی جڑی ہے نا ایک کنہ وچ آواز سنی تے خیال پلا کی کر دیئے خیال کر دیئے کہ میرا تے بابا نہیں آیا مینوں تے دکھ لگ گیا تے میں تے ساری رات اودیاں اڈیکاں وچ رات گزار چڑیے اے پرندے تینوں دکھڑا کادا لگ گیا روایات میں چاہتا ہے یہودی سی غیر مسلم جدھر آواز آ رہی ہے نا درد بھری پرندے دی آواز ادھر چل پئی کسیٹ دی اپنے بدن نو اس درخت دی تھلے آئی جتھے پرندہ بولیاں پیا بولدا سی آن کے نہ پتہ لگ گیا نا کہ میں درخت دی تھلے آئیاں
تے جس نے درخت دے تھلے بالکل پہنچی تے اس طرح چہرہ اٹھایا درخت وال تے پرندہ جتھے بولیاں پہ بولدا سی اس پرندے دے پر دے نالوں خون دا قطرہ ایک موتی دی صورت وچ سیدھا آن کے اس یہودی نبینا بیٹی دی اکھ وچ جدوں لگا نا تے اکھ وچ پین دی دیر سی اللہ تعالیٰ نے یہودی نبینا بیٹی نو اللہ نے اکھ عطا فرما دیتے ہے یہودا نہیں ہے غیر مسلم ہے رب تعالیٰ نے اکھ عطا فرما دیتی جدوں اکھ ملی نا پنجابی دی ایک روایت انا کی منگے دو اکھاں انہوں اکھ ملی حضرات انہیں دجی اکھ بھی اتھے کی تھی دجی اکھ بھی اتھے کی تھی اللہ تعالیٰ نے دجی اکھ نو بھی روشن فرما دیتا میرے آقا دے دیوانے تیسری موقع تے دو میں اکھاں روشن ہو گئیاں اور تیسرے موقع تے انہیں اپنے ہاتھ معذور اگے کیتے اے خون پرندے دے پران دے نال لگن والا خون اس معذور بچی دے ہاتھ تے آیا تو انہیں اپنے بدن تے پھیرنا شروع کر دیتا جائیں جائیں بچی اپنے بدن تے پھیر دی جا رہی ہے اللہ تعالیٰ اس بچی نو صحتاں عطا فرماندا جا رہا ہے اللہ تعالیٰ اس بچی نو صحتاں دیندا جا رہے شفاواں ملدیاں جا رہے ادھر بدن تے ہاتھ پھیریا معذور پن ختم وہ جڑا سی نا معذوری سب ختم حضرات کوڑ پن ختم ہو گیا نبینا پن ختم ہو گیا جی یہودی ہو کے حضرات ایسا عمل کر دی جا رہی ہے خون اپنے بدن تے مل دی جا رہی ہے تو اللہ تعالیٰ انہوں صحتہ عطا کر اگے میں رزلٹ آؤٹ کر رہا پھر تیرے پتہ لگے گا سارا جسم صحت والا ہو گیا اکھاں بھی بینا ہو گئی حضرات اپنی کلی وچ بیٹھی ہے باپ کمائی کر کے آیا اگے ویکھیا خوبصورت جوان لڑکی بیٹھی ہوئی ہے اور بیٹھے بیٹھے باپ پھلا کی پوچھتا ہے آندا ہے اے بی بی اتھے میں اپنی بیٹی معذور چھوڑ کے گیا سا تے ویکھ کے عرض کر چونکہ انہیں پہلے نبینا تے یکدم ہوئی اچانک ہوئی نا انہیں اپنے باپ دی زیارت کیتی ہوئی سی کہن لگی ابا تو نہیں پہچانیا میں تے تینوں پہچان لیا ہے ابا جان ذرا غور دے نال ویکھ میں ہی ہوں تیری بیٹیاں جنہاں اکھاں کوئی نہیں سن میں ہی تیری بیٹیاں جنہاں بدن سلامت رہی سی تے باپ بولیا وہ بھی یہودی سی یہودی باپ بول کے کہنے لگا بیٹی جے اگر تو اوہی ہے تے تینوں اکھا کون دے گیا ہے تیرا جسم نو صحتہ کون دے گیا ہے عرض کی تھی بابا میرے پیچھے پیچھے آ جا بولو میرے آنکھوں نہ میرے پیچھے پیچھے آ جا چل دی لے کے اسے درخت دے تھلے پہنچ گئی جتھے پرندہ گریا زاری کردہ سی پیا آہو زاری کردہ سی پیا روندہ سی پیا بولیاں پیا بولدہ سی دردناک لہجے دے نال یہودی اپنی یہودن بیٹی اپنی یہودی باپ نو اس درخت دے تھلے لے کے آ گئی اشارہ کر کے کہنے لگی بابا ایسے کبوتر دا صدقہ ہی اکھاں ملیاں نے کبوتر دا صدقہ اکھاں مل گئی بیٹی یہ تے پرندہ ہے ابا یہ دیکھ پران تے خون جڑا لگا ہے نا اجے بھی قطرے لگ دے پہ ابا جے تینوں میں کوئی بیماری ہے تے خون لے لے اگر تینوں میں کوئی بیماری ہے نا انہوں عام خون نہ سمجھی یہ منو پوچھے دی قدر و قیمت اکھاں نہیں سن مل دیاں خون دا قطرہ اکھ وچ آیا ہے تے اکھاں مل گئیاں نے جدو اینی گل سنی نا بیٹی کو تے یہودی اس مخاطب پرندے نو ہو کے کہنے لگا او پرندیا دردناک بولیاں تے بول لیں اے تینوں درد کنے سکھائے نے اور تینوں درد کنے سکھائے نے خون کتھوں لے آندائی تے پرندہ تے اگے دردناک بولیاں بولدا سی پیا اگے آہو بکا کردہ سی پیا ساریاں کردہ سی پیا درخت تے بیٹھ کے ہن یہودی بولیا کہنے لگا او پرندیا اے درد کتھوں لے لینی ناریاں کتوں لے لیاں نہیں اے خون کدا لے کے آ گیا جدے اے وچ اینی شفا رکھی ہوئی ہے پرندہ بولی بول کے جواب دیندا او یہودیا سن لے گا تے تینوں پتہ لگ جائے گا پرندہ بول کے کہنے لگا اسی درختاں تے رہن والی قوم اسی درختاں تے ساڈے چھونڈ دے چھونڈ رہندے نے اسی رات نو اپنے آلڑیاں وچ آ جانے ہاں کھوسلیاں وچ آ جانے ہاں صبح دا ٹائم ہوندا تے دانا پانی واسطے اپنے آلڑیاں چوں نکل کے کھوسلیاں وچوں نکل کے اڈاریاں مار دے اڑ دے بہندے اسی پانی تلاش کردے ہاں اسی دانا پانی جناب تلاش کردے ہاں دوپہر دا ٹائم ہوندا تے اپنی پوٹاں فل کر کے اپنے میدے فل کر کے اسی اپنے مقامات تے آ جانے ہاں ایک دوجے کول پوچھنے ہاں تینوں دانا کتھوں ملیا تینوں کھانا کتھوں ملیا تینوں پانی کتھوں ملیا اسی کھانا پونا پورا کر کے اسی اپنے میدے فل کر کے اسی درختاں تے آن کے بیٹھے ہوئے سا ہوا ٹھنڈی ٹھنڈی وگدی سی پئی ٹھنڈی ٹھنڈی ہوا دے چھونکے آ رہے سن اسی آپس وچ ملاقاتاں کردے سا پئے گلاں کردے سا پئے اور اپنے بچیاں نو چورا دیندے سا پئے مسلمانوں اچانک ساڈے کناں وچ ہی آواز آئی
اوے پرندیو کڈے خوش نصیب ہو جڑے درختاں دیاں ٹھنڈیاں ہواواں وچ موجاں پہ مار دیو اپنی اولاداں دے نال تساں اپنے میدے بھی بھر لے تسی رج پھج کے آ گئے ہو اپنی اولاداں نے بھی دانے پہ دے رہے ہو اوے پرندے ہو کے کڈے خوش نصیب ہو ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں وچ موجاں پہ لٹ دیو کربلا ول ویکھ لو نبی دے موڈیاں تے چڑھ کے کھیلن والا حسین جام شہادت دا پیالہ پی گیا ادا اصغر بھی جام شہادت دا پیالہ پی گیا ادا اکبر بھی جناب جوانی اپنی لٹا گئے قاسم تے عباس بھی اپنی جوانیاں لٹا کے چلے گئے نے پرندیاں نے آکھیا ساڈے کنا وچ اینی آواز آئی اساں درختاں تو اڑنا شروع کیتا تے اڑدیاں بہدیاں کربلا دے میدان دا آن کے چکر لگایا جدو کربلا دے میدان دا چکر لگایا اساں ویکھیا خون ہی خون لاشاں ہی لاشاں پئیاں ہوئیاں نے ہر طرف خون ہی خون بکھریا ہوئے کبوتر کہندا ہے میرے کول رہا نہ گیا یہودی نو داستان سنا رہی ہے وہ کہندا ہے میرے کول تو رہا نہ گیا میں اپنے آپ نو کربلا دے حوالے پیش کر دیتا او خون تے آن کے میں بیٹھ جانا میرے کول بیٹھا بھی نہ گیا میں اپنے پراں نو خون دے نال لت پت کرنا شروع کر دیتا خون دے اوتے لیٹنا شروع کر دیتا او یہودیا کسے دنیا دار دا خون نہیں کسے وڈیرے رئیس سادے دا خون نہیں اے جڑا خون تیری بچی نو صحتاں دے رہا ہے کربلا والے حسین ابن علی دا خون ہے اے کربلا والے کربلا والے سید دا خون ہے حسین ابن علی دا جہدے وچ اللہ نے ایمان نہ دسو جے کربلا دے سید دا خون کبوتر دے پر تے آ جائے تو او درخت تے آن کے بولیاں بولے تے نبینا بچی یہودی ہو کے او کول فائدہ لے لے تے کیا مسلمان کلمہ نبی دا پڑھن والے حسین ابن علی دا ذکر کر کے اس دا صدقہ نبی پاک نو نفع نہیں لے سکدے کیا او دا نفع نہیں لے سکدے میں تے کہنا ہونا کہ کون حسین نانا نبی بابا علی نانا نبی بابا علی شرافت ہو تو ایسی ہو نبی نانا علی بابا گل بھائی جے تے تسی حسینی ہو تے پڑھو باقی انہوں کہن دی لوڑ کو نہیں نہ میں کہاں گا دوجی واری اپیل بھی نہیں کراں حسینی نو اپیل ہے آکو نا نبی نانا علی با نبی نا با نبی با شرافت ہو تو سی ہو نبی نانا علی شرافت اجے بھی شرافت نہیں ویکھدا ہے کربلا دی انی تے قرآن نیزہ سر ٹنگے ہے نیزے تے سر ٹنگے ہے شرافت ویکھ ذرا شرافت ویکھ حسین ابن علی نے ویکھے سر کٹائے زینب پاک نے نیزہ پکڑے پائی والا جدن جنگا حضرت مولا مرتضیٰ لڑ دے ہوندے سن آن کے لاشاں نو کٹھا کیتا پہرے دینے شروع کر دیتے زینب دا پہرا ویکھنا تے شرافت ویکھنا ایمان نال پورے وثوق نال کہہ سکنے جو سیدہ زینب چولی چک کے کہہ دیا نے یا اللہ یزیدیاں نو برباد کر دے تے کوئی یزیدی بلکہ دنیا تے کوئی کافر نظر نہ ہوندا پر سیدہ زینب نے کی کیتا ہے ایک کام نہیں کیتا صبر کیتا ہے بولو کی کیتا ہے لاشاں نو کٹھا کر کے پہرے دینے شروع کیتے ایک سواری والا قریب آیا سیدہ زینب وکھنا شرافت آواز کی دیتی گھوڑی والیا سوارا رک جا ایتھے ٹھہر جا ذرا سواری والا رکے قریب آ گیا پھر آواز دیتی سواری والے رک جاؤ کیوں میں پردہ دار ہوں میں سید زادی ہوں
آل نبی اولاد علی دی سیدادیاں پردہ دار میرے پردے چ خلل نہ آئے. میری ماں او ماں سی جدا ایک وال ننگا ہو جائے سورج حیا دا مارا پچھا ٹر جاندا ہے اگے نہ آئی سواری والا پھر قریب آ گیا. تیسرا جملہ سننا سیدہ زینب فرمان لگیا کی ہویا جے ساڈے جوان نہیں رہ گئے. یہ خیال کردا ہوے گا جب جانا کوئی نہیں انہاں دے خاندان وچ نہیں رکدا تے مینوں دس میں مدینے وچ نانے مصطفیٰ نو بلا سکنی نانے نو آواز مار سکنی نانا آؤ آن کے تھی دا پیرا تے ویکھو ذرا شرافت ویکھو. نانی نو بلا سکنی آواز دے سکنی آواز مار سکنی. سواری والا قریب آندا گیا آن کے لاشاں دیر دے کے چکر لگان لگ پیا. چکر لگاندیا ایک چکر دو چکر تین چکر لگائے اور ویکھیا کتے 18 سال دا لاشا کتے 12 سال دا لاشا کتے 25 سال دا لاشا کتے 8 سال دا 9 سال دے لاشے نظر آ رہے نے. سید دادی نے پوچھیا آن والے مسافر نے آکھیا بی بی انہاں جڑیاں دیاں لاشیاں وچوں ننیاں لاشاں کدیاں نے. اے پاک دامن پردہ دار دستے سید جڑیاں دیاں لاشاں وچوں چھوٹے بچیاں دیاں لاشاں کدیاں نے. ماں دی ایک واری مامتا تڑپ گئی ماں دا کلیجہ ہل گیا ماں دے کلیجے نے ایک واری ہاتھی پہ گیا. آن والے نے دوینا سیدہ زینب جواب دے کے آندیاں نے آن والے جوانا اے پوچھنا پیا انہاں دا تعارف کیے تے سن لے نام انہاں دا او نو محمدی ہے مجھ غریب دے بچڑے. نام انہاں دا او نو محمدی ہے مجھ غریب دے بچڑے. اے حسین دی جوڑی اے میری جوڑی اج پین پرانی اجڑے. آن والیا میرے ویر دی جوڑی ویکھ کے تعارف پوچھن والیا میری جوڑی ویکھ کے تعارف پوچھن والیا دس اے میری جوڑی آ تے میرے ویر دی جوڑی. آن والیا تینوں رب کعبہ دی قسم اپنا تعارف کرا تو کون ہے. حضرات جملہ سننا کربلا والیاں دا ذکر سن کے اسی رون واسطے تے ذکر نہیں کر دے البتہ جی رونا آ جائے تے تینوں مبارک ہوئے. بولو رونا آ جائے تے تینوں. جملہ سننا سیدہ زینب دا آواز دے کے آکھیا آنے والے مسافرہ رائیہ تو بھی دس میرے کل تے پوچھی یہ کون نے تے یہ کون نے میں دسے ہے آن والے تو بھی دس تے آن والے نے جواب کی دیتا. آن والا جواب دیندہ دے آواز نبی نے اگوں اے جواب سنایا. دے آواز نبی نے اگوں اے جواب سنایا. میں تے دکھیاری دا نانائی بچڑی تیرا پہرا ویکھنے آیا. میں تے دکھیاری دا نانائی بچڑی تیرا پہرا ویکھنے آیا. عرض کی تھی نانا جی اگر تسی مدینے والی سرکار صحیح نصیب سیدہ زینب پاک قدمہ دینا چمڑ گئیاں روح گرد کر دیاں نے نانا اودو نہ آئیو جنویر علی اکبر دی لاش تے کوڑے دوڑ دے پیسر حضرت علی اصغر دے حلق وچ تیر وجدا سی پیا. نانا جی میرے نونو محمد دیاں قربانیاں ہوندیاں پیاں سن. نانا جی اس ویلے نہ آئیو. آقا علیہ السلام نے فرمایا بیٹی زینب فکر نہ کر بیٹی صبر کر میں تے دعا کردا رہیا اللہم آتی الحسین صبر و اجرا. یا اللہ میرے بیٹیاں تے امتحان دی کھڑی آ گئی اللہ امتحان دی کھڑی وچ میرے پتراں نو کامیاب کر دے. زینب تیرا ویر بھی کامیاب ہو گئے تیرے بچے بھی کامیاب ہو گئے تیرے بھتیجے بھی کامیاب ہو گئے نے. حضرات گرامی آقا علیہ السلام نے جدو پہرا اپنی بیٹی دا ویکھیا لاشاں کٹھیاں کیتیاں فیصلہ بادیو تیاں والیو تے اولاداں والیو اولاداں دیاں محبتاں غالب آ جاندیاں نے. جدو لاشاں کٹھیاں کیتیاں رات دا ٹائم تاریکی پیش ہوندی جا رہی ہے دن دا ٹائم لیکن دن رات دا مندر پیش کردا پیا تاریکی نظر آ رہی ہے. زین العابدین نو آواز دے کے فرمایا زین العابدین جی پھپھو جان فرمایا پترا میرے نیڑے آ جا. جڑو جناب زین العابدین نیڑے آ گئے آپ نے فرمایا بیٹا تیری ماں تے نظر آندی ہے پئی جناب فضا تے نظر آندیاں پیاں نے رباب تے نظر آ رہی
لئیے پترا زین العابدین تینوں تاں بلایا تیری بہن سکینہ مینوں نظر نہیں آندی پئی سکینہ وے کربلا دے میدان وچ کتے غائب ہو گئی ہے جناب زین العابدین نے ویکھیا کی تلوار پکڑی ہوئی ہے مسلمانوں ذرا دل تے ہاتھ رکھ کے میری بات سماعت فرمانا پھر زین العابدین بیٹا اپنی بہن نو تلاش کر دیا ویکھیا کی جوان لاشا پیا ہوئے 18 سال علی اکبر دا لاشا زین العابدین نے ویکھیا سیدہ سکینہ اپنے جوان ویر دے نال جا کے چمٹیاں ہوئیاں نے اور چنجوڑ کے آندیاں نے ویر علی اکبر بولدا کیوں نہیں اکبر ویرا بولدا کیوں نہیں میں سکینہ بہن تیرے کو لے آئیاں بول وے ویرا لیکن کربلا دی تے سید لیٹیا ہوئے جام شہادت دا پیالہ پیتا ہوئے شاءاللہ مرنا ویر کسے دے تے نہ ہو نہ مانیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا شاءاللہ مرنا ویر کسے دے تے نہ ہو نہ مانیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سینے نال اٹھن لگی ہوئی سکینہ اور یہاں دی اکبر ویرا ایک باری تے بول پیناں نو ویرا تے بڑے ارمان ہوندے نے لیکن علی اکبر دی لاش وچوں کوئی جواب نہیں آیا حضرات گرامی سیدہ سکینہ نو اٹھایا زین العابدین نے اور پیار کر کے اپنی پھپھو جان کو لایا بٹھایا آکیا پھپھو جان یہ اپنی بہن نو ویر نو ملن واسطے بہن گئی ہوئی سی میری آقا دے غلاموں او بھی ویلا آیا جدو سیدہ سکینہ حضرت شہر بانو حضرت بی بی زینب انہاں دے ہاتھ پیچھے بن کے اٹھاں دیاں ننگیاں پٹھاں تے بٹھایا گیا کچاوے بھی کوئی نہیں اٹھاں دے اتے بٹھایا گیا پاک دامنہ نو اے او خاندان جنہ دے بوئے تے جبریل آن کے نوکری کردہ سے پاک دامنہ نو جس لئے قیدی بنایا گیا کربلا دے طبے تے 12 محرم شریف نو ایک قافلہ ٹرن لگا کوفے دے بازاراں دے اندر لوکاں دیاں دشمنیاں مک جاندیاں نے لوکو کربلا دے اندر یزیدیاں دیاں دشمنیاں ختم نہ ہوئیاں شمر دی دشمنی ختم نہ ہوئی خولی دی جناب والا ابن سنان دیاں دشمنیاں ختم نہ ہوئیاں نیزیاں دے اتے سراں دیاں تقسیماں ہو گئیاں کسے نو 5 سر مل گئے کسے نو 7 سر کسے نو 9 مل گئے حسین ابن علی دا سر کسے نو نہ ملیا نیزے دی نوک تے سر ٹنگیا ہوئے زین العابدین نو آواز دے کے شمر بولیا کہن لگا زین العابدین دے ہتھی پیری کڑیاں پا دیتیاں جان زین العابدین دے ہتھی پیری کڑیاں پا دیتیاں گئیاں کتے اے شمشیر حاضری نکال لگا کے نعرہ نہ بلند کر دے ہتھی پیری کڑیاں پا کے میدان کربلا وچ پاکاں دے سامنے لیاندا گیا پاک دامنہ دے سامنے جس ویلے لیاندا گیا علی زین العابدین نے اپنی پھپھو جان دا چہرہ ویکھیا ایک واری چیخ نکلی جناب زینب پاک نے فرمایا تھی جناب بیٹا اور میں نے پھپھو نہ جانی میں حسین والا کردار ادا کرانگی وے زین العابدین لڑکھڑا نہ جائیں وے بیٹا تیرے قدم ڈگمگا نہ جان عرض کیتی پھپھو اما میں جڑا مندر ویکھنا پیاما اے دعا کرنا اللہ میں نے صبر دے نال اے مندر پاس کرنا نصیب فرما دے حضرات گرامی شمر بولیا کہنے لگا زین العابدین وے آ ویکھ لے تیرے بابے دا حال اے ویکھ لے اپنے بھتیجے دے بھراواں دیاں لاشاں انہاں بغاوت کیتی یزید دے نال جناب زین العابدین کھڑ کے آپ کھرچ کے بولے آپ نے فرمایا ہوئے بدبختہ باغی نہ آگ انہاں دا شانہ پچھڑیاں نہیں تے زین العابدین نو پوچھ اے او لوگ نے جڑے نانے مصطفیٰ دی مہر نبوت تے کھیل دے رہے نے نانے دی چھاتی دے نال پیار کر دے رہے نے اور زین العابدین انہاں کیا تقریر کرن دا ٹائم کوئی نہیں زین العابدین اے نیزہ پکڑ اپنے بابے دے سر والا حضرات اس پتر دی ہمت ویکھو اج باپ جان لگے تے پتر اپنے باپ دا لاشا نہیں ویکھ سکدا لیکن انہاں زین العابدین وال ویکھ لے جن نے سر والا نیزہ چکیا تے ڈگمگایا نہیں لوکاں نے آکھیا زین العابدین اپنے باپ دا سر ویکھ تے چک نیزہ تے کر ماتم تے پٹ تے رو زین العابدین فرمان لگے بدبختو روے او جنہ دے مر جان انہاں کیا اجے بھی تیرے شک پہ گئے کربلا وچ دھڑ پیا تے سر نیزے دی نوک تے چڑھے اجے بھی تو شک کرنے موت دے اندر
زین العابدین مخاطب ہو کے فرمان لگے بدبختو جڑے مر جان چپ کر جاندے نے میرا بابا دے نیزے تے چڑھ کے بھی قرآن دی تلاوت کردا جا رہا ہے میرا بابا سر نیزے تے نوکتے ہے پھر بھی قرآن پڑھدا جا رہا ہے مسلمانوں وہ تصور لے کے انہاں اکھاں دے سامنے جدوں نیزہ علی عابد نے چکیا ہوئے گا زین العابدین نے چکیا ہوئے گا ایک باری چیخا نکل گئیاں زین العابدین دیاں نیزے نو مخاطب ہو کے سر حسین نو مخاطب ہو کے عرض کر دینے بابا تیری عظمت نو سلوٹ کرنو جی کر دے بابا جانی تانوں سلوٹ مارنو جی کر دے بابا جی دل کر دے تواڈی عظمت نو سلام کرا پر کنا ہتھاں نال سلام کرا میرے ہتھی ہن زنجیرے کنا ہتھاں نال سلام کرا میرے ہتھی ہیں زنجیرے معاف کری میرے قبلہ کعبہ اجے آبدی آپی اسیرے سر حسین وچوں آواز آئی بیٹا سب اللہ دی تقدیرے خیال کری دے پردے دا بچڑا تیرے نال میری ہمشیرے خیال کری او دے پردے دا بچڑا تیرے نال میری ہمشیرے اے زین العابدین بیٹا میرے سلور دی خیرے انہاں پردہ داراں دے پردے دا خیال رکھی زین العابدین تو ہی جانا رہ گئے جوان رہ گئے مسلمانوں جس لئے کوفے جناب بازار وچوں میدان وچوں نکلن لگے روایات وچ آوندا انہاں ایک ڈاچی نو سوا کیتا یزیدیاں نے جناب اہل بیت طہار دی 40 ڈاچیاں وچوں ایک ڈاچی نو سوا کر کے اوتھے ٹکا بوٹیاں بنا کے اوتھے جناب والا گل شرلے اڑان دے رہے اوتھے موج میلہ کر دے رہے تے ناچ گانا اور رنڈیاں دے گانے سن دے رہے کیونکہ یزید جڑا سی اے شراباں عام پین والا سی گانے سنن والا سی رقص دیاں محفلاں سنن والا سی پاک دامنا اہل بیت طہار دیاں 40 سواریاں وچوں کربلا دے میدان وچ ایک سواری نو ذبح کیتا اور سواری دا جناب گوشت جڑے پکا کے سالن پا کے برتناں دے اندر کھان لگے روایات وچ آوندا ہے گوشت کڑوا ہو چکیا سی کھان دے قابل نہیں رہ چکیا انہاں زین العابدین نو مخاطب ہو کے آکھیا زین العابدین وہ زین العابدین دا سے سواری بیمار سی اے سواری جڑی بیمار تے نہیں سی آپ نے فرمایا اس کیڑی سواری نو ذبح کیتا جے انہاں کہیا جڑا تیسرے نمبر تے سواری ٹردی آئی سی انہاں کہیا اے بیمار نہیں سی اس سواری دے اوتے تے میرا 18 سال دا ویل علی اکبر میدان کربلا وچ مدینے چ چڑھ کے آئے میدان کربلا وچ آیا اوے سواری میرے علی اکبر ویر دی ہے حضرات گرامی انہاں کہیا جے بیمار نہیں پھر دا گوشت کڑوا کیویں ہویا ہے زین العابدین دوان تنا حضرات بیٹھے ہو گوشت کڑوا اودوں ہوندا ہے جدو جانور دا پتا پھس جائے بولو جانور دا پتا پھس جائے تے پتا اودوں پھستا ہے جدو جانور نو کوئی غم آ جائے ان سمجھ لو علی اکبر دی شہادت دا غم تے صدمہ سواریاں نو انہاں پہنچے ہے انہاں دے پتے پھس گئے گوشت کھان دے قابل نہیں رہا روایات میں چاہتا ہے ایک سارے کھانا شانا کھا کے تیاری کر کے اے موج میلہ کر کے تے کربلا وچوں نکلے جدوں کربلا وچوں قافلہ نکلیا تے کوفے دے بازار وچ اعلان کی ہو رہی ہے اعلان اے ہو رہا ہے او لوگو ویکھ لو اے یزید دا باغی جے اے دا حال ویکھ لو اے یزید دے باغیاں دا حال لیکن اے یزید دے باغی جنہوں نے کیا جا رہا سی اہل سنت و جماعت دا عقیدہ ہے اے محمد عربی دی اولاد جا رہے سے اے محمد عربی دی اولاد میں تے کہنا ہونا کہ 5-3 کے گھرانے کی عظمت تو ذرا دیکھو ساری عظمت تو ذرا دیکھو سارے نیزے پہ ہے لیکن قرآن سناتے اے سارے نیزے پہ جی مزے نال پڑھو گے تو میں بھی اگے گل سرور نال ٹوراں گا تے جی تہاڈا بے ذوقہ کام ہو گیا تو پھر مزہ بھی نہیں ہے کوئی سارے نیزے پہ ہے لے قرآن
انج بھی کہنا ہونا کہ ممبراتے قرآن پڑھنا بڑا سوکھا ہے، مسلیاں تے قرآن پڑھنا بڑا سوکھا ہے، گرم تے نرم بستریاں تے بیٹھ کے وہ ماسٹر دے گدیاں تے بیٹھ کے قرآن پڑھنا بڑا سوکھا جی، جہازاں دیاں سیٹاں تے بیٹھ کے قرآن پڑھنا بڑا سوکھا ہے، مرسیڈیز گڈیاں دے وچ تے لینڈ کروزر دے وچ بیٹھ کے قرآن پڑھنا بڑا سوکھا ہے، محراباں وچ مولویاں قرآن پڑھیا تے کاریاں نے قرآن سٹیجاں تے پڑھے، ممبراں تے قرآن پڑھنا بڑا سوکھا ہے، پر نیزے تے چڑھ کے قرآن پڑھنا حسین ابن علی دا ہی کام ہے۔ میں تے کہنا ہونا کہ میں محراب منبر پر یوں تو سب ہی پڑھتے ہیں قرآن کو نیزے پر، تو نے ہی بلایا ہے قرآن کو، کوئی قرآن کو تو نے ہی سو ہے واہ حسین تیرے قربان، تو نے دین بتایا، کوئی واہ حسین تیرے قربان، جیڑا چاہتا واقعی امام علی مقام نے دین بچایا ہے، اندر والے تے باہر والے، میں کوئی اختلافی گل نہیں کردا پیا، جدے نال محبت دا دم بھر کے دیگاں پکاندی ہو تے ونڈ دیو، سبیلا لگاندی ہو، سیدہ ذکر ہوندا ہے پیا، کج وج کیا کوئی واہ حسین تیرے قربان، تو نے دین بچایا، دین بھی کدوں بچایا؟ ظلمات کے دریا میں حج کو لے کھاتی تھی، ظلمات کے دریا میں حج کو لے کھاتی تھی، اسلام کی کشتی کو تو نے پار لگا یا ہے واہ حسین، آکو سارے مل کے کوئی واہ حسین تے کربلا دے ٹبے تجھے سلے نکلے تے کوفے دا بازار ہی آ گیا، نیزے دی نوک تے سید دا سر، کوفے دے بازار بھی جس لئے ٹرے نا تو لوکاں نے تانے مارے، انہیں کہا ہے باغیاں دا سر جا رہا جی، ویکھ لو انجام جڑا یزید دی بغاوت کرے گا وہ حال ہوئے گا۔ حضرات سر حسین چو خون دے قطرے ٹپک ٹپک کے زمین تے آ رہے سن، قرآن دی تلاوت، ہونٹ ہل دے پے نے، قرآن دی تلاوت، قرآن دی تلاوت، لوگوں نے آکھیا زین العابدین گھبرائی نہ، تو قیدی نہیں ہویا، یوسف علیہ السلام بھی قیدی ہوئے سن، 12 سال تک یوسف علیہ السلام بھی قیدی ہوئے سن، آپ نے فرمایا لوگو میری یوسف علیہ السلام نال تشبیہ دینے والے ہو، یوسف علیہ السلام تنہا قیدی ہوئے سن، میرے نال جناب زینب پاک، میرے نال پردہ سیدہ، پردہ دار سیدہ سکینہ، میری ماں شہر بانو، تسی فرق ہی نہیں سمجھ دے۔ لوکاں نے آکھیا زین العابدین گھبرانا، قیدی یوسف دی تے قیدی عبد دی، او لوکو قیدی یوسف دی تے قیدی عبد دی، اس وچ فرق ہزاراں، یوسف کلا قیدی ہویا، اوے میرے نال نے پردے دارا، یوسف کلا اوے قیدی ہویا، میرے نال نے پردے دارا۔ آپ نے فرمایا
کوفے والے اے کہندے ہو پے میرے نال سیدہ زینب پاک جاندیاں پیاں نے، شہر بانو میرے نال جا رہی نے، سکینہ پاک جاندیاں پیاں نے، جاندیاں جاندیاں کوفے دے بازار وچوں اچانک یکا یک ایسا بھی موقع آیا، سر حسین نیزے دی نوک تو کھڑ کے کوفے دے بازار وچ ڈگیا۔ سر حسین او جنوں مدینے والا بوسے دیوے، جنوں مدینے والا چمے، کدی زلفاں کدی رخسار اکھڑ کے نا جنبش آئی، حرکت آئی، نیز تو سر زمین تے آ گیا۔ 18 یزیدی رل کے امام حسین دا سر چک کے نیزے دی نوک تے ٹنگنا چاہ رہے ہیں، لیکن سر حسین وزنی ہو گیا، چکیا نہیں جا رہا۔ حضرات انہاں آن کے زین العابدین نو تماچا مارے۔ زین العابدین بابے دے سر نو مخاطب ہو کے کہنے لگے بابا ہن بیمار ہاں، مسافر ہاں، ہن تے لاشیں کٹھے کر کے سر چک چک کے تیرا پتر نڈال ہو چکی ہے، نکاہت آ گئی ہے، تے بابا میں تے پہلے کہندا سا مینوں بھی شہید ہو لین دیو، مینوں بھی جان دیو، پر بابا مینوں اے تماچے مار دینے، میرے کول اے نہیں کھادے جاندے۔ حضرات سر حسین وچوں آواز آئی زین العابدین تماچے کیوں مار دین؟ بابا انہاں دا خیال ہے حسین سر وزنی تاں ہوئے، زین العابدین نے بد دعا کر دیتی ہے۔ آپ سر حسین وچوں آواز آئی زین العابدین انہاں نو کہو بد دعا والا کوئی مسئلہ نہیں، او پچھلے کچاوے تو پچھلے اونٹ تو میری 6 سال دی سکینہ بابے دا سر نیزے تے ٹنگیا ویکھ کے برداشت نہیں کر سکی، او نیزے دی نوک جناب نوک تو تا سر تھلے آیا ہے، سکینہ پاک خس کھا کے سواری تو تھلے ڈگ گئیاں نے۔ زین العابدین انہاں کو مینوں اینا موقع دین میں پین نو سواری تے بٹھا لواں، حسین دا سر آپے نیزے دی نوک تے چلا جائے گا۔ مسلمانوں سید نالے قرآن پڑھدا جا رہا ہے تے نالے پاکاں دا پہرا بھی خیال بھی رکھدا جا رہا ہے۔ میری سکینہ تیاں والے ہو، کیا تیاں یہی باپ دے لاشا تے بیٹھ کے زیادہ رون والیاں ہوندیاں نا؟ فرمایا زین العابدین پترا اپنی بہن دا تے خیال کر، باپ تے محبت وچ محب ہو کے قرآن ہی سندا جا رہے ہیں، پچھلے کچاوے اونٹ وال ویکھ لے، تیری بہن سکینہ گش کھا کے زمین تے گر گئی ہے۔ زین العابدین انہاں نو نہ آپ جائیں وے پترا جا کے وے زین العابدین تو آپ جا کے اپنی ہمشیرہ نو سواری تے بٹا، روایات وچ آندا جنوں سکینہ پاک نو سواری تے بٹایا سر حسین نیزے دی نوک تے پھر آ جاندا ہے اور قرآن دیاں تلاوتاں پھر جاری اور ساری ہو جاندیاں نے۔ ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا آمن آیاتنا عجبا، او دنیا والے حسین ابن علی دا تے واقعہ صحابہ کاف دے واقعہ دے نال بھی عجیب تر واقعہ ہو گزری ہے۔ ایک قافلہ ٹریا جا رہی ہے، کوفے دے بازاراں والے دکاناں کھول کے بیٹھی ہوئی نے اور تماشا ویکھدے پے نے، چھتاں بھریاں ہوئیاں نے۔ او دنیا والے ویکھ لو اے باغیاں دا سر جاندا جے پیا، اے باغیاں دا قافلہ جاندا جے پیا، ساری دنیا تماشا ویکھن والی، لیکن انہاں وچ ایک محب اہل بیت جدا لک بھی کمزور ہے، نگاہ بھی کمزور ہے، سوٹی دے سہارے نال چلدی چلدی کوفے دے بازار وچ آن کے کھڑی ہو گئی اور پانی دا پیالہ پگھو کے جناب والا اپنے ہاتھ میں پکڑیا ہوئے، آواز دے کے آندی ہے کوفے والیو مینوں پتہ لگیا ہے ایتھوں مدینے دے شہیداں نے قیدی بن کے لنگنا ہے، ایتھوں مدینے دے شہیداں دا قیدی قافلہ گزرے گا، وہ قافلے نے لنگنا ہے، میری نگاہ کمزور ہے، میں بڑھاپے وچ ہاں، وہ کوفے دے بازار والیو مارکیٹاں کھول کے بیٹھن والیو میں تواڈے نال گل کرنی آ، جدوں مدینے دے شہیداں دا قافلہ آیا ہے مینوں دس دینا بی بی تو کی کہنا چاہنی؟ انہاں کیا میں انہاں دی کوئی خدمت کرنا چاہنی ہاں، خدمت کرنا چاہنی ہاں مدینے دے شہیداں دی۔ کوفے والے مسکرا کے انہاں کیا بی بی انہاں دا تے جڑا نام لے یزید انہوں بھی مار دیندا ہے، او دا بھی سر کٹ دیندا ہے۔ تے مائی مسکرا کے کہن لگی جے انہاں دے پیچھے جان چلی جائے تے اور چاہیدا کی ہے؟ انہاں دے پیچھے سر چلا جائے تے چاہیدا کی ہے؟ حضرات بڈڑی مائی میں کہاں گا نصیباں والی سی، اگے آن کے بیٹھی ہے، قافلے دا انتظار ہے، قافلے دا انتظار ہوندا ہے پیا، ایک قیدی قافلہ لٹیا پٹیا قافلہ
سر نیزیاں تے ڈنگے ہوئے نے تے قافلہ کوفے دے بازار وچ آیا. سارے لوکاں نے مارکیٹاں بند کر کے آکھیا بی بی جنہاں دا انتظار کردی سی پئی او ویکھ لے قافلہ آ رہی ہے. او لٹا پٹا قافلہ آندا ہی پیا. او دی قیادت امام زین العابدین انہاں نیزا چکیا ہویا تے سرے حسین قرآن دیاں تلاوتاں کردا جا رہی ہے. بڑھیا نے اشارہ کر کے آکھیا قافلے والیو رک جاؤ ذرا ٹھہر جاؤ ذرا قافلے والیو. لیکن جس نے قافلے والیاں نو اشارہ کیتا سید نے جناب قافلے نو رکن دی آرڈر دیتے. مسلمانوں شمر نو آواز دے کے سید نے آکھیا رک جا میں اس بڑھیا نے پوچھنا چاہنا بی بی تینوں مسافراں دے نال تینوں کی کام پہ گیا؟ شاءاللہ کوئی پردیسی نہ تھی وے آتے ککھ جنا تو پارے تاڑی مار اڑانا باہو وے اسی آپے اڑن ہارے. قافلے نو روکیا تے بی بی کہن لگی وے جوانا تیرے نال کوئی بی بی ہوئے تے میں او دے نال گل کرنا چاہنی ہاں. اگر تیرے نال کوئی پاک دامن ہوئے تے او دے نال گل کرنا چاہنی ہاں. آخر عورتاں تے عورت دے نال ہی گل مناسب کراں گی سمجھاں گی. جناب زین العابدین فرمان لگے بڑھیا کوفے دے بازار وچ ساڈا قافلہ روک کے آنی ہے. اگر کوئی بی بی ہوئے تے اج میرے اجازت دے میں گل کر لواں. فرمایا پچھلے اونٹ تے چلی جا میری پھپھو زینب آ رہی ہے قیدی بن کے پچھلے تے چلی جا میری سکینہ بہنی شہر بانوں بھی پچھلیاں سواریاں تیاریاں نے. مسلمانوں ہولی ہولی چلدیاں پچھلے اونٹ جسلے پہنچیاں تے جتھے بی بی دا چہرہ سی اوتھے جناب سیدہ پاک دے قدم آ گئے. پیر چوم کے آکھیا بی بی رک جا ذرا میں خدمت کرنا چاہنی ہاں. سیدہ زینب نے فرمایا کی خدمت کریں گی کوفے دے بازار دے اندر کی خدمت کرنا چاہنی ہے؟ بڑھیا نے پیالہ پانی دا کے کر کے آکھیا ساری رات پانی دے وچ میں سکے ٹکر بگ ہو کے میں بیٹھی رہی ہاں. مینوں پتہ لگا مدینے دے شہیداں دا قافلہ گزرنا ہے. میں تواڈے واسطے اے سیدہ میں پانی لے کے آ گئی ہاں. جدوں پانی ویکھیا تے سیدہ دیاں اکھاں وچ آنسو آ گئے. آپ نے فرمایا میرا اصغر تے خشک گلا لے کے گیا, میرا اکبر تے خشک گلا لے کے گیا, میرا قاسم تے خشک گلا لے کے گیا. اے بی بی تے پانی کنوں سجدا ہی اے بڑھیا پانی دا پیالہ لے کے آ گئی ہے. اکے بی بی میرے کول ہے ہی پانی دا پیالہ سی میں اوہی لے کے آ گئی ہاں. سیدزادی رو کے کہن لگی اگر پانی دا پیالہ لے کے آ گئی ہے تے میں قبول کیتا پینا نہیں منہ نو نہیں لانا. جے میدان حشر ہویا تے سیدہ فاطمہ دے کول میں پہنچی تے سیدہ فاطمہ نے کہنا اجے سر تے نیزیاں تے ٹنگے سن اے زینب تو تے لوکاں دیاں محبتاں تے دعوتاں قبول کرن لگ پئی سے. میں ماں فاطمہ کول کیڑا منہ لے کے جاواں گی, میں نانے پاک کول کیڑا منہ لے کے جاواں گی. اے بی بی تیرا پیالہ پانی دا قبول کیتا میں وعدہ کرنیاں اس پانی دے پیالے میں نانے دے حوض کوثر تو پانی دا جام ضرور پلا دیاں گی, پانی دا جام ضرور پلا دیاں گی. میں تیری محبت رو قبول کیتا. پر بی بی جان تو پہلے اینا تے دس تیرا تعارف ساڈے نال کیویں ہے, کی واسطے تیرا ساڈے نال؟ حضرات جملے سن کے نماز پڑھنے ہیں توجہ نال اپنے دل بھی مدینہ بنا لینا. بی بی تیرا ساڈے نال تعارف کیویں ہو گیا؟ کوفہ ہے دیسو پردیس ہاں, مدینہ تے او مدینہ جنہاں گلیاں دے وچ ساڈا عظمتاں شاناں دے پھریرے لہرا رہے سن. اسی دیسو پردیس ہاں بڑھیا کوئی بھی نہیں سانو روکن والا, بڑھڑی ہو کے سانو روکے تیرا ساڈے نال کی تعلق ہے؟ تے بڑھیا رو کے بولی کہن لگی سیدہ اگر تعارف ہوئی دیو تے سن لو میں مدینے دے سیداں دی نوکرانی سا, میں مدینے دے شہیداں دے گھر وچ میں جھاڑو مار دی ہوندی سا, میں پانڈے صاف کر دی ہوندی سا, میں کپڑے دھوندی ہوندی سا. جدوں کوئی سید کھانا کھا کے اڑدا سی میں او دے برتن لے کے دھون واسطے ٹر جاندی سا. بی بی تینوں کی پتہ میں برتن دھو کے روڑ دی نہیں سا بلکہ پانی پی جاندی ہوندی سا. اے میں تے محب اہل بیت ہاں. سیدہ زینب پاک بول کے کہن لگیاں بی بی میں تیری محبت تے شک نہیں کردی پر اینا دس جدوں تو مدینے پاک دے اندر ساڈے گھرانے دی نوکری کردی ہوندی سی, بھانڈے دھوندی ہوندی سی, ساڈے گھر دے جناب کپڑے صاف کردی ہوندی سی. اے بی بی اس ویلے دی کوئی گل یاد ہوئے تے مینوں سنا, اگر کوئی ذہن وچ کوئی گل یاد ہوئے تے میرے نال کر تاکہ پرانیاں یاداں تازہ ہو جان. جدوں اینی گل بڑھیا دے نال کیتی مسلمانوں تے بڑھیا بولی کہن لگی ہو تے ضعیف العمر گئیاں بڑھاپا میرے تے آ گیا ہے, زیادہ گلاں مینوں نہیں یاد, اینا مینوں پتہ
کرتا ہے جدوں میں سیدہ دے گھرانے دی نوکری کردی ہوندی سا اس ویلے سیدہ فاطمہ دی گود وچ ایک شہزادہ سی جدا نام جناب امام حسین سی جدوں میں پنگوڑے وچ پا دیندی سا نی بی بی او ایسی عظمت والا سید سی میں پنگوڑے وچ لٹا دیندی سا آسمان دے ملائکہ آن کے اودی نوکری کردے ہوندے سن اودا چولا چلاندے ہوندے سن آن کے انہوں لوریاں دیندے ہوندے سن اور جناب زینب پاک جناب سیدہ زینب پاک سی فاطمہ پاک دی لخت جگر نور نظر او دی ایک بیٹی بھی سی جدا نا جناب زینب پاک سی نی بی بی میں زینب نو مدینے دیا گلیاں وچ بڑا کھڑایا ہے میں چھاتی دے نال لگا کے زینب پاک نو میں بڑیاں لوریاں دیندی رہیاں میں بڑے پیار کردی رہیاں سیدہ زینب پاک نے اے جملہ سنیا تے آپ تڑپ گئیاں فرمایا بی بی خدا دا واسطے چپ کر جا جڑی زینب نو مدینے دیاں گلیاں وچ لوریاں دیندی رہی ہیں اج قیدی بن کے ویکھ لے تیرے پانی دے پیالے قبول کر کے اے ویکھ لے نانے دے حوض کوثر دا وعدہ کردی جا رہی ہے تے جدا چولہا آسمان دے فرشتے چلاندے ہوندے سن آؤ نیزے دی نوک تے اگے اگے قرآن دیاں تلاوتاں کردا جا رہی آئی سیدزادی نے سواری نو بٹھایا بی بی اگے آئی اگے آن کے انج ہاتھ کر کے سیدہ دا چہرہ ویکھ کے ایک واری تڑپ کے قدماں دے نال چمڑ کے آکھن لگی جی اوہی زینب تے مینوں دس اے چہرے تے خون دے چھٹے کتھوں لے کے آ گئی ہیں نی زینب خون دے قطرات کتھوں لے کے آ گئی ہیں تیرے بدن تے خون دے چھٹے کتھوں پے گئے آپ نے فرمایا بڑیا خاموش ہو جا اے جڑے میں چھٹے لے کے آئیاں اے علی اکبر دا خون ہی اے علی اصغر دا خون ہے اے میرے بھائی حسین دا خون ہے زینب جے اے خون ہی تے لے کے کتھے چلیے فرمایا میں تو قیدی بن کے دمشق دے شہر وچ پہنچنا ہے یزید کتے دے دربار وچ جانا ہے تے اے میں چھٹے اس واسطے نہیں لے رہی میں اتھوں واپس میں مدینے وچ بھی جانا ہے میں نانے دے روزے تے جا کے جالی نو پکڑ کے آکھاں گی نانا آ ویکھو تہاڈی دھی آئی جے او دی بہن آئی جے جدیاں رگاں وچ سیدہ فاطمہ دا خون سی میں نانے نو دکھڑے سناواں گی جا کے میں جالی نو چم چم ہلاواں گی جا کے میں آکھاں گی نانا میرا اے حال ویکھو جو امت کیتی ساڈے نال او ویکھو نانا اے نشانیاں لے کے آئیاں حضرات گرامی خون میرے شہزادیاں دا خون ہے میرے آقا دے غلاموں قافلہ سیداں دا قیدی قافلہ ٹریا تے سیدزادی نے وعدہ کیتا بڑیا اس محمد محبت دے بدلے جنت بھی ملے گی نالے حوض کوثر دا جام بھی مل جائے گا اللہم آت الحسین صبرا و اجرا اللہ میری اولاد نو صبر بھی عطا کری تے اجر بھی عطا کری اس دا مصداق بن کے قافلہ قیدی ٹردا گیا اتھوں انشاءاللہ گفتگو اگلی جمعے شروع ہو جائے گی آخر دعوانا ان الحمدللہ رب ساڈے جناب قاری محمد جہانگیر رضوی صاحب جڑے نے مکتبہ فیضان محدث اعظم کیسر سینٹر والے انہاں دا ایک بہت بڑا میں سمجھنا کہ ہر شخص دا جنہیں دین واسطے کام کیتا ہوئے او دا قوم تے احسان ہوندا ہے ایدہ نے کہ سی ڈی لیاندی اس تواڈی خدمت واسطے میں بھی ایدہ دیکھیے اے ترکی دے جڑے ترکی دے اندر میرے آقا کریم علیہ السلام دے تبرکات نے مثلا میں خود دیکھیا ہے اے دے اندر نبی پاک علیہ السلام دے داڑھی شریف دے بال مبارک موجود نے او دی زیارتیں دے وچ موجود ہے اس تو بعد پھر حضور کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا قمیض مبارک سبحان اللہ کہہ دے ہو اسی تو یار طرف جانے والے لوگ ہیں حضور کریم کو گل نہیں کرے تو اسی طرف جانے والے لوگ ہیں پھر اس تو بعد حضور کریم دی تلواراں حضور کریم دا دندان مبارک جڑا احد دے میدان شہید ہویا سے موجود ہے اور پھر اس تو بعد آقا کریم علیہ السلام دے تبرکات اسی تے حضور کریم دے نالین شریف دا ایکو نقشہ ویکھے نا وہ 4 قسم دے نالین شریف نے حضور کریم دے 4 قسم دے نقشے نے حضور دے نالین شریف دے انہوں نے سونے دے صندوق بند کر کے پھر وہ بکھائے نے وہ بھی یہ زیارتاں موجود نے پھر حضرت سیدۃ النساء حضرت سیدہ فاطمہ الزہرا دے جہیز والا جوڑا جڑا سرکار نے جہیز وچ دتا سی تو جوڑا بھی ویکھ لینا تے اپنے جوڑے وچ ویکھ لیے شہانہ شادیاں دے بچیاں دے کدے اعلی جوڑے ہوندے نے تے سیدۃ النساء دا جوڑا بھی ویکھ لو پھر وہ صندوق جڑا سیدۃ النساء نو جہیز وچ دتا گیا سی او دی زیارت بھی موجود ہے پھر اس تو بعد حضرات محترم حضرت سیدنا ابو بکر صدیق دی تلواراں
موجود نے، حضرت ابو بکر صدیق دی داڑھی مبارک دے وال مبارک موجود نے، پھر جناب سرکار غوث العالمین سرکار غوث پاک دی ٹوپی مبارک موجود ہے، اور پھر امام حسین علیہ السلام دا قمیض مبارک، اور او قمیض جڑا امام علی مقام نے میدان کربلا چ پیا نہیں اسی طرح ہی خون آلودہ قمیض ہے، ترکیاں والے سنبھال کے رکھا ہوا ہے، وہ دی زیارت بھی ہے، اور بہت سارے حضرت اویس کرنی دی ٹوپی وہ بھی موجود ہے، بہت سارے تبرکات نے، یہ سیڑھیاں لے کے انہیں لازمی طور پہ میں چونکہ صرف اس واسطے کہ تسی لوگ این ممکن ہے کوئی لا کے دیکھے وہ دے دل وچ میرے نبی دا نقش کفے پاٹ نقش ہو جائے،